کہیں کتاب دا واقعہ نہیں، یہ اللہ دی کتاب دی گل ہے۔ مثل الذین اتخذوا من دون اللہ اولیاء، مثال انہاں لوگاں دی جنہاں نے بنا گدن اللہ تو ما سوا کار ساز، حاجت روا، مشکل کشا، اپنے مولا تے کار ساز۔ اولیاء دا معنی تھی کمثل العنکبوت، انہاں دی مثال مکڑی دیے، انہاں دی مثال عنکبوت دیے۔ سبحان اللہ۔ اللہ تما سوا جنہوں نے غیر اللہ کو اپنا مشکل کشا تے حاجت روا بنایا ہوئے تے سورو پکار انہاں دی کریں دن کمثل العنکبوت، انہاں دی مثال ایویں ہے جویں عنکبوت، عربی دے اندر عنکبوت آدن، اردو دے اندر مکڑی آدن، تے ساری سرائکی زبان دے اندر وہ کو ڈامر آدن۔ گل سمجھے تے پہ مثال انہاں لوگاں دی جیرے اللہ تو ما سوا غیر اللہ دی عبادت کریں دے انہاں دی مثال ڈامر دیے۔ مشرک مشبہ، اوکے لفظ نہیں سوکھیں، مشرک مشبہ ڈامر مشبہ بھی ہے۔ اللہ کریم نے مشرک کو تشبیہ دیتی ہے ڈامر دے نال۔ کیوں تشبیہ دیتی ہے؟ تشبیہ اللہ تعالیٰ نے عنکبوت دے نال مشرک کو دیتی ہے، بل اللہ کریم نے اس تشبیہ کو بیان فرمایا کہ کیوں؟ سبحان اللہ۔ مولا کریم نے فرمائے اتخذت بیتا، اتخذت او مکڑی گھر بنے دیے، ڈامر جالا لیندہ ہے، ہکو مانے اتخذت بیتا، جتنا سونا گھر کیوں نہ ہوئے، بادشاہ دا محل کیوں نہ ہوئے، ڈامروں دے اتے اکتفا نہیں کریں دا، کونے دے اندر اپنا آستانہ بنیں دے۔ گل سمجھے دے جتنا سونا بنگلہ کیوں نہ ہوئے، محل کیوں نہ ہوئے، اس دے اتے اکتفا نہیں کریں دا، اس دے اتے او کنات نہیں کریں دا، اون دے اتے راضی نہیں تھیندا، بلکہ اون کمرے دے کونے دے اندر جالا تن کے اپنا مکان بنے دے۔ اللہ کریم فرمائندا ہے میں ایڈے وڈے شان والا جی میں اے عنکبوت اپنا علیحدہ آستانہ بنے کھڑوتا ہے، اے مشرک بھی میں بادشاہ خدا کو چھوڑ کے، مالک الملک کو چھوڑ کے آستانہ غیر اللہ دا بنے کھڑوتا ہے۔ سبحان اللہ۔ یاد رکھے ایک تا یہ تھی گئی نا اتخذت بیتا، اللہ کریم فرمائندے نے میرا پیغمبر نہ کو مثال نال سمجھا، اللہ دا پیغمبر مثال دے کے بیان پیا فرمائندہ ہے اتخذت بیتا، ڈامر اپنا جالے دا گھر بنے دے، اندروں سمجھے دے میں محفوظ تھی گیا۔ اللہ کریم فرمیندے نا جی میں او تاروں دی یعنی او جالا حسدہ او پائیدار نہیں تے طاقت والا نہیں۔ سبحان اللہ۔ اتخذت بیتا، اے گھر بنا کے سمجھے دے میں محفوظ ہو گیا، میرے تارا طاقت لین۔ اسی طرح مشرک بھی غیر اللہ دے نال امیداں لا کے اے سمجھے دے میں لج پالاں دے لڑ لگ گیا، میرے اے تعلقات بھی طاقت لے ہی نہ میری نصرت تے امداد میں تھی نیرا سی، میں محفوظ ہو گیا۔ اور جو کچھ بھی کراں ودا حضرت صاحب دے لڑ لگیا ہے سیدھا جنت وچ گھدا ہی ویسے۔ سمجھ آندی پئی نے جی میں ڈامر دا جالا
حوادثات دنیا کو حفاظت نہیں کر سکتا اس ڈامر دی۔ اللہ کریم فرمیندے ایویں مشرک دے نداواں مشرک دے سورو پکار کرنے تے غیر اللہ دے نال امیداں رکھنیاں بھی دین قیامت دیں دی حفاظت نہ کر سکسن، جویں اے جالا اس ڈامر دی حفاظت نہیں کر سکدا دین قیامت دے اے اللہ دے نیک ولی بندے یا بت تے اگ پانی یا سورج تے چن جنہ جنہ دی عبادت کی گئی ہے اے بھی حکم محفوظ نہیں رکھ سکتے عذاب کو، عذاب دے اندر ضرور مبتلا ہوئے سی، جویں دنیا دے اندر ڈاور کو اپنا جالا نہیں بچا سکدا اسی طرح دن قیامت دے کوئی حضرت صاحب اپنے پکارانا لے کو نہیں بچا سکدا۔ سبحان اللہ۔ اتخذت بیتا ڈاور جالا بنیندا ہے او سمجھیندا ہے میں محفوظ ہو گیا، یا مثال مشرک دیے مشرک غیر اللہ دے دربار تے من کے سج مریندا ہے او سمجھیندا ہے میری بگڑی بن گئی ہے۔ اللہ کریم فرمیندے نے انا اوہن البیوت لبیت العنکبوت، دنیا دے اندر جتنے پرندہ دے گھونسلے ہیں تا وہ بھی کمزور، پرندہ دے گھونسلے بھی کمزور، مکھیاں دے بنائے ہوئے چھتے بھی کمزور۔ اللہ کریم فرمیندے نے ککھاں نال بنائے ہوئے آلنے کمزور، انا اوہن البیوت، انا سارے گھراں کول اوہن سب تو زیادہ جرا کمزور گھر لبیت العنکبوت، اسم مکڑی دائی ڈامر دا جالا کمزور ہے۔ دنیا دے اندر جتنے بھی پرندے اپنے گھونسلے بنے ہیں وہ بھی کمزور، لیکن اللہ کریم فرمیندے ہیں انا اوہن البیوت لبیت العنکبوت، عنکبوت یعنی ڈامر دا جالا تے گھر بہت غیر محفوظ تے کمزور ہے۔ لو کانوا یعلمون، اے کاش مشرک جان گندے۔ اللہ کریم مثال پیا دیندا ہے مشرکوں عنکبوت دے نال، جویں اے عنکبوت خود بھی کمزور ہے، ایندا گھر بھی کمزور ہے، اسی طرح اے غیر اللہ دے پکار کرن والا خود ایمانی طور دے تے بھی کمزور ہے تے اس دے نظریات بھی کمزور ہیں۔ سبحان اللہ۔ علامہ ابن کثیر رحمت اللہ علیہ فرمیندے مشرک امیدہ رکھ کے سجنے ہیں غیر اللہ کو، یرجون نصرہم ورزقہم، انہاں کو رزق طلب کریں ہیں، رزق دے امیدہ رکھیں ہیں، نصرت دے امیدہ رکھیں ہیں، یتمسکون بہم فی الشدائد، تکلیف دے اندر انہاں کو سریں دے پکریں ہیں، اے سمجھیں ہیں ساری بگڑی بڑھا دے سن۔ اللہ کریم نے فرمایا کوئی نہ انہاں دی مثال عنکبوت دیے۔ اللہ اکبر۔ لو کانوا یعلمون، اے کاش کے جائیں۔ اگلی آیت کریمہ دے اندر اللہ کریم نے فرمایا بے شک اللہ تعالیٰ جانتا ہے